دیوا کوئی نہ بلدا میں آکھے ہوں کی میں کر رہا میرے محبوب جائیں پھر ولادت ہوئیے امی فرمے دیئے میں تھیں مکے دے اندر بہ کے کیسر و کسرا دے محلات دے دی پئیاں یہ میرے محبوب دا نور ہاں میرے محبوب ذاتی طور تے بشر صفاتی طور تے نور آکھو صفاتی طور تے نور بشر دا مطلب اے نہیں جو تو تے میں انسان ہے میں حضور انسان نہیں خدا دی قسم تھوڑی جی مثال عرض کرنا کیوں جو میں تحریک تنظیم اہل سنت علامہ توسوی رحمت اللہ علیہ دی جماعت دا ادنا جیا مبلغا حضرت اکثر فرمے دیان لوگوں اے نہ کیا کرو جو دیوبندی نبی کو انسان سمجھ دینا ہاں انسان ضرور سمجھ دے لیکن اپنے جیا نہیں سمجھ دے آتے کو مثال لیوا دنیا دے اندر پانی چشمے دا بھی موجود نلکے دا بھی موجود مسجد دا بھی موجود خانقاہ دا پانی بھی موجود ہے ٹوٹیاں دے اندر گھرے دے اندر بھی پانی موجود ہے دریاواں دے ندیاں نالیاں دا پانی بھی موجود ہے لیکن اس دنیا دے سارے پانی کٹھے تھی میں آب زمزم دے ایک قطرے دا مقابلہ نہیں کر سکتے آکھو نا ایک قطرے دا جلدی بولو ایک قطرے دا مقابلہ نہیں کر سکتے فرق کیا ہے جناب من علماء موجود نل کی دیونیا صحیح نے فرمائے ایہو آب زمزم دا پانی ایک مہینہ نہیں 2 مہینے نہیں اگر کئی سال بھی آب زمزم دا پانی رکھیا رہے آمد لال نے فرمایا ہی آب زمزم دے پانی دا نہ ذائقہ بدل دے نہ رنگ بدل دے نہ بو بدل دیے آج جناب 10 سال دے بعد بھی اگر آب زمزم دا پانی پیوے اومے مٹھا ہی مٹھا نظر دے پانی سارے دنیا دے پانی پاکستان عرب و عجم دے پانی سارے پانی ہیں لیکن آب زمزم بھی ہکو جیا پانی بولو ہکو جیا پانی ہکو جیا بھائی جرے حاجی لوگ بیٹھے نہ کو لوگ پوچھو خدا دی قسم او پانی دنیا دا پانی نہیں جنت دا پانی ہے سید نفیس الحسینی شاہ رحمت اللہ علیہ لاہور اتھیں منتے والا ہے اللہ والے دے سوگ ہونن تے او کیا دے ودین ادن شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا اد شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا وہ مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا آب زمزم کا پلایا میں تو اس قابل نہ تھا آب زمزم دا پانی حاجی جن کرے پیا میں نا آدن سہی اجر 1,00,000 2,00,000 بھر رہا ہوں خدا دی قسم پانی پی تے وہ 1,00,000 2,00,000 پورے تھے ہاں سہی اتنا پانی پی